پنجاب لوک راج پارٹی جیہڑی پنجابیاں دی اپنی اور پنجاب دی اپنی سیاسی پارٹی اے، ایہدے مقاصد کی نیں کہ اساں اپنی روایات نوں زندہ رکھنا اے۔ اسیں پنجابی زبان جیہڑی کہ ختم ہوندی جا رہی سی، اگے بچیاں نوں نہیں سن لوک سکھا رہے، نہ پڑھایا جا رہیا سی، اسیں اوس عمل نوں دوبارہ شروع کرنا اے۔ پنجابی زبان ذریعہ تعلیم سکولاں وچ پرائمری توں لے کے جیہڑا اعلیٰ کلاساں تک ہونی چاہیدی اے۔ ایسے طرح ہی دوجا ساڈا مسئلہ جیہڑا ایہہ وے کہ جیویں کہ اپنے اسیں کلچر نوں، پنجابی رہتل نوں پروموٹ کرنا اے۔ ایہہ لوہڑی جیہڑا فنکشن ہو رہیا اے، ایہہ اک ہی جگہ نہیں، پنجاب دے مختلف جگہ تے، یعنی میں ہر روز دو دو تن تن جگہ تے اٹینڈ کر رہیا۔ مقصد ایہہ سی کہ ساڈا جیہڑا سی اک ایسا فنکشن سی جیہڑا کساناں the movement توں چلیا سی۔ اج وی تسیں ویکھدے ہو نا کہ ساڈے کسان جیہڑے نیں انتہائی زیادہ مسائل دا شکار نیں، کدھرے اپنی پیداوار نوں جلا کے اپنا احتجاج کر رہے نیں۔ یعنی جیویں ویکھیا سی سیالکوٹ سمبڑیال وچ لوکاں نے آلو جلائے نیں۔ ایسے طرح ہی کئی جگہ تے جتھے جتھے وی اوہناں نوں مناسب ریٹ نہیں دتے گئے، جیویں کنک دا نہیں دتا گیا، ایسے طرح ہی دوجیاں وی ساڈیاں مین فصلاں دا۔ تے ایہہ اک موومنٹ شروع کیتی سی دلے بھٹی نے اکبر بادشاہ دے خلاف۔ تے اج دے حاکماں نوں وی کن کرنا چاہیدا کہ اگر پنجاب دا کسان اگر ایہناں مسائل دا شکار اے تے کل نوں تہانوں وی بھگتنا پے سکدا اے۔ اس لئی اسیں سارے رل کے، تسیں ساڈا پیغام ہر جگہ پہنچاؤ کہ پنجاب لوک راج پارٹی میدان وچ آ چکی اے۔ اسیں پنجاب نوں، اوہدی ایکتا نوں قائم دائم رکھنا اے۔ پنجاب دے ٹوٹے نہیں ہونے چاہیدے، جیویں سازشاں چلدیاں نیں پئے۔ پنجابی زبان ذریعہ تعلیم بنے، ساڈے بھاویں کسان اے، مزدور اے، اوہنوں جیہڑا اے اوہدے روزگار دا مناسب بندوبست کیتا جائے۔